تے سیرپ کھانسی والا بچیاں نوں۔ اکرام منیب وی پڑھ کے آ گئے عربیوں۔ ہاں جی، تو پک۔ تے السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہے میری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائیو ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی ماشاءاللہ چائے بنا لئی جی میں، ایہہ دیکھیں چائے بن گئی اے۔ تے روٹیاں پئیاں سی رات دیاں، میں کہیا اوہناں نوں گھیو لا لینے آں۔ کر رہی آں میں گرم۔ چلو جی، بیگ اتار رہے بچے۔ چلو آ جاؤ اقرا، لیٹ ہو رہے پت۔ چلو چلو، چکو بیگ اپنے۔ او ڈگ گیا ای۔ بھارا اے نا، چکیا نئیں جاندا ایہدے کول۔ ہاں جی، ہو گئے تیار؟ ہاں جی۔ چلو جلدی کر۔ ہاں، جرسی پا لو، سردی اے۔ تو جی بچے سکول گئے نیں، ہن ماشاءاللہ میں کرن لگی جی ناشتہ۔ آ جائیں پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ہمارے ساتھ آ کے صبح کا ناشتہ کریں۔ ہاں، نکل تھوڑے جیہے ہوئے سی کپڑے دھون والے، میں کہیا چل دھو لواں پہلے، فیر ای کم دوسرا کردے آں، صفائی وغیرہ دا گھر دا۔ تے جی کپڑے میں کہیا سکنے پا لواں، دھپ آندی آ، فیر سکدے رہن گے۔ اج نا طبیعت وی ہوئی اے جی خراب، بخار ہویا فیر۔ میں کہیا پہلے برتن دھو ای لواں بیٹھی بیٹھی، فیر باقی جیہڑا کم ہووے کردے آں۔ پانی والا کم ختم کر لئیے۔ چار چھنیاں، چار گلاس تے چار پیالیاں۔ ایہہ روز دا کم اے، روز کھانا کھاندے آں، دھونے آں، کوئی دھوتے تھوڑی دھوئی جائی دے آ۔ روز دا کم اے، روز the routine اے، تے کرنا ای اے نا، جنا چر جیندے آں اسیں۔ جی میں کہیا سیڑھیاں تن چار دن ہو گئے جھاڑو نئیں لایا، تے واہوا ای مٹی گھٹا کھلریا ہویا اے۔ میں کہیا ذرا سیڑھیاں دی صفائی کر لئیے۔ کم ہور تیرا اضافی ہو گیا، ودھ گیا اے۔ ہاں جی، اس طرح ای اے۔ فیر ایہہ اے نا کہ موٹر دا بٹن وی نیچے آ، اپروں نیچے آنا پیندا، فیر آ کے فیر موٹر چلاؤ، فیر ایہہ پانی استعمال کرو۔ ایہہ بڑی ٹینشن اے اتے ہونا۔ شکر کرو پانی ملن ڈیا۔ ہاں، ایہہ اللہ دا شکر اے ملن، اللہ دا شکر اے بھئی چلو مکان مل گیا، بھاویں چلو چبارہ، ویسے اسیں کدی چبارہ لیا نئیں سی، ایہہ مجبوری دا کر کے سانوں چبارہ لینا پیا، تے نیچے والا مکان ملدا کوئی نئیں سی۔ اس کر کے نا۔ رہنا ای اے، جتھے دل کرے رہ لو۔ لیکن ایہہ بھئی سیڑھیاں چڑھ کے نا اپر نیچے جدوں آئی دا نا، تھک جائی دا۔ ہاں، ماڑی جان جو ہوئی۔ بس کدی چڑھے نئیں نا، عادی نئیں نا ہے۔ ایہہ آ بھئی ہن رہواں گے، چڑھدے رہواں گے سیڑھیاں، تے فیر ایہہ آ بھئی عادی ہو جاواں گے۔ تیرے ذہن چ کی، تینوں لفٹ لوا دئیے؟ بڑی مہربانی، لوا دیو۔ ویسے لفٹ لوا دیو تے چنگی گل ای آ، تھلیوں بیٹھے۔ جیہڑی پرانے وقتاں چ اوہ پینگھ نئیں پائی ہوندی سی رسیاں دی، ہاں۔ اوہناں دو پھٹیاں بنھ کے رسے لمکا دینے آں۔ اچھا۔ پینگھ تھلے سٹی، اوہدی پینگھ دے اتے بیٹھی، رسے پھڑ کے کھچ لئے، چل بھئی آ جا اتے۔ اچھا، فیر تسیں سانوں اتے کھچ لیا کرو گے؟ ہاں، کوئی غریب بندہ لفٹ تے نئیں نا۔ ساڈے واسطے اوہی لفٹ ہو جائے گی نا۔ اوہی لفٹ ہو جائے گی۔ چلو ٹھیک اے۔ کم وی کر لو۔ ہاں جی، ہاں جی۔ گلاں والی دھیان۔ نئیں جی، کم وی کردے پئے اسیں۔ تو جی ماشاءاللہ صاف صفائی ہو گئی ساری، تے لائٹ اے جی بند، کمرے چ ہو گیا ہنیرا۔ برتن وغیرہ میں لاتے سی اپر ای۔ السلام علیکم۔ آ گئے سکولوں؟ ہاں جی۔ چلو فیر وردی چینج کرو، کپڑے بدلو، ٹھیک اے؟ ہاں جی۔ میں کہیا ذرا نا صاف کر لواں، گیس آ گیا اے، پانی میں رکھیا اے اپر، گرم ہو گیا۔ میں کہیا دال دھو کے وچ پا داں گے، ابال کے فیر ایہنوں تڑکا لا کے۔ تے چلھا تیرا کتھے تے توں کتھے میدان چ بہہ گئی؟ آ تے صحیح اے نا، سپون اپر نئیں نا رکھیا، اوہ تے تھلے رکھ لیا میں۔ جیویں منگن والے نئیں بیٹھے ہوندے، اللہ معاف کرے۔ ہاں، تے منگن والے ای آں، اللہ تعالیٰ کول منگدے، اللہ معافی تے توبہ استغفار۔ تے میں کدوں کہیا توں بندیاں کول منگدی اے؟ ساری دنیا اللہ کول ای منگدی اے۔ اللہ دی ذات کول منگدے آں اسیں۔ اللہ پاک اپنے خزانے چوں دیوے۔ آمین، آمین۔ دال ماشاءاللہ میں دھو لیائی اے، ادھر پانی ابلدا پیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دال نا ابل جائے گی۔ میں بنان لگی مسالہ، ایہہ ٹماٹر اور ہری مرچ اور لہسن، ادرک اور جی پیاز کٹ کے رکھ لواں۔ ماشاءاللہ جی، پیاز براؤن ہو رہے نیں۔ وکھاؤ ہن، ایہہ تے چٹے پئے آ، کیہڑے براؤن ہون ڈئے؟ ہاں جی، تے پک پک کے براؤن ای ہونے آ۔ تے دال ابل گئی اے۔ ایتھے وی گیڑا دے دتا، دال تے واقعی ابلن ڈئی، ایتھے سچی ہو گئی۔ ہاں جی، تے ایدھر مصالحہ بنا کے رکھ لیا سی میں۔ تے منیب آ گیا، اقرا وی آن والی اے۔ دوپہر دا ہو گیا ٹائم، تے مینوں بھکھ ذرا واہوا ای لگی ہوئی اے۔ تینوں بھکھ بڑی لگدی اے۔ صبح نئیں نا ناشتہ فیر کیتا، رات دی روٹیاں پئیاں سی، اوہنوں گھیو لا لیا سی فیر۔ چل توں روٹی تیار کر، اقرا نوں میں لے کے آنا، ٹائم ہو گیا۔ ہاں، تسی اقرا نوں لے آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہو گیا جی ساڈا مصالحہ تیار۔ لو جی دال پا تی اے، تھوڑا جیہا میں کہیا پانی پا دینے آں، زیادہ ای گاڑھی ہو گئی اے۔ تے ماشاءاللہ بچے وی کھیلدے پئے، شور کیتا ہویا ایہناں نے۔ چل آ گئی اے، تسی کپڑے چینج کرو۔ اور اقرا دوستاں آئیاں وا، کھیلن ڈئیاں نیں۔ تیار ہو گئے، عربی جا رہے پڑھن۔ ایتھے ہن میں پتہ کیتا عربی دا، ایتھے باجی پڑھاندی اے، ہمسائے ای نیں، بچیاں نوں ماشاءاللہ پڑھاندے نیں اوہ عربی وی اور ٹیوشن وی، کیونکہ اودھر تے میں پایا نئیں سی نا، اک مہینہ سارا رہنا سی، فیر ایہہ کدی ایدھر تے کدی اودھر، اس واسطے میں پایا نئیں وی اک جگہ بہواں گے، فیر اوتھے بچے جان گے عربی پڑھن واسطے۔ تے ہن ماشاءاللہ اج توں شروع کر لیا نا عربی دا جانا۔ چلو ٹھیک اے، فیر تسی پہنچو، ٹائم ہو گیا اے جی۔ ماشاءاللہ موسم خراب ہویا اے، بدل ہوئے ایویں جیویں بارش آنی اے۔ ایہہ دیکھیں جی۔ لو جی، اقرا منیب وی پڑھ کے آ گئے عربیوں۔ ہاں جی۔ چلو سپارے رکھو اندر، ٹھیک اے۔ ہاں جی۔ ایہہ لگدا گلے آ ہجے، ایہہ تے گلے آ، ایہہ وی گلی اے، چدر سکی ہوئی اے۔ بچے سکول دا کم کر رہے نیں۔ ہاں جی۔ چلو جی، کر لو، فیر میں بنانی آں روٹی، ٹھیک اے؟ ہاں جی۔ تسی اپنا کم کر لو۔ تو جی میں ہن لے کے آئی دودھ، ایہہ جی پتی تے سیرپ کھانسی والا، بچیاں نوں کھانسی آ رہی سی تے میرا گلا کافی خراب سی۔ تے وی نال ای روڈ تے دکان اے، وی گلی نکلو نال ای بازار اے۔ میں کہیا چل دودھ وی لے آنے آں۔ چل میں کہیا پتی وی ختم ہوئی اے، پتی وی لے آنے آں۔ تو جی اسی ہن بہہ گئے آں بسترے چ۔ اج سردی اے، سردی لگن ڈئی سی، میں کہیا چلو بسترے چ بہنے آں۔ منیب صاحب بہہ گئے، اقرا وی بہہ گئی۔ ہاں جی۔ پف خراب ہو رہے۔ تو جی اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے اپنے بھین بھائی دی خدمت چ حاضر ہوواں گے۔ تو بھین بھائی، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ اللہ حافظ۔